آہ ہی دکان آ سامان واسطے، بلڈنگ مٹیریل اینڈ پینٹ سٹور۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، سامان لینا ہے۔ ہاں جی، ماتا میں سامان لینا، سامان لینا۔ ہاں پیارے، اوہ پہنچ رہیا وا تہاڈا مال، کافی دیر دا پیا رہیا ایتھوں تے پہنچ رہیا وا۔ ٹھیک آ، تسی جو کچھ وی لکھایا وا نا، اوہ پہنچ رہیا۔ ہاں جی۔ نہیں، کم سویرے بندے نوں بھیجیا سیگا میں، اوہناں نے گڈا لدیا سی، اوہ ریڑھے والا نہیں بس ٹکریا ہیگا۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ کی یار، راہ چ تسی سٹیا ہوندا، پتہ وی ہے وی لنگھنا ہوندا تے۔ اوہ چلو کر رہے آں تھوڑی دیر دے وچ، فیر تہانوں کردے فون۔ ہاں جی، ٹھیک ہو گیا، کردے آں۔ آرام کر یار، آرام کر۔ چلو صحیح۔ ہاں جی، ٹھیک آ۔ کی کی سیگا بھلا، دسو۔ ہاں، ہاں جی، تن پلائی سی؟ سریا۔ اوکے ہو گیا جی، چلو ٹھیک ہو گیا۔ اوہنے لینٹر سارا پہنچا تا سی، اوکے ہو گیا جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ سامان لینا۔ سامان لینا؟ راشن دے رہے سی ایتھوں، سامان لینا؟ نہیں، اپنا نا بلڈنگ تیار کرنی اے اسی تے اوہدے سلسلے چ آئے آں۔ بہت بلڈنگ تیار کرنی آ؟ ہاں جی، بلڈنگ تیار کرانی اے۔ تے اچھا، صحیح اے بھائی، مل جائے گا سامان جداں کہو گے۔ آ فیر سامان تے بہن بہن نوں نہیں کہندے تسی؟ مزاج دی گل آ، ہن تسی سامان لینا وا، بہو تسی، بہو۔ کیہڑا تھلے سک پاؤنی میں، بہو تسی، ایداں ہی بہنا پینا تہانوں۔ او خدا، اتے کاہتوں چڑھنا؟ ہٹواں ہویا تھوڑا جیہا۔ ڈھول وی لاؤنی اے یار میں۔ او ڈھول پچھے کیہڑا وی ایہہ ہے نہیں گی۔ کندھ کروا داں پچھے، گولا کروا داں میں۔ تے گھمدی نہیں اے۔ او توں توڑ دینی آ، توں اٹھ۔ ہاں۔ تیرے اگلے ہمیشہ نا مکوڑے تے بھائی دا۔ بلڈنگ دا کم سامان لینا، توں آ گیا وا تے عجیب بندہ۔ ہاں جی، دسو کی کی لینا وا؟ سامان چاہیدا۔ ایہہ تصویراں کھچا رہیا واں کیہڑا توں ایں ایں کر رہیا، ریڈی کھچ، یہ وہ۔ میں نا ہوس بہت اے نال دی۔ ہوس مینوں پتہ تینوں بہت آ۔ گرم؟ تینوں کی گرم ٹھنڈی نا؟ تینوں کیہڑا پیون لگا؟ چاہ نہیں میں پیندا ہی نہیں ویسے وی۔ تینوں پچھی نہیں میں، توں پیندا ہی نہیں، تینوں اوکے، میں اکثر پینا گھر گرم، جے چاہ گرم ہووے نا۔ چاہ جیہڑی گرم ہووے اوہ پینا نا۔ ہاں جی۔ ایہہ ٹھنڈی اے، ایہہ نہیں دینی تینوں۔ کیہڑی کیہڑی شے چاہیدی آ؟ اپنا تسی ڈسکاؤنٹ وی کردے او؟ ہاں، ڈسکاؤنٹ آ جی گل آ، کنا مہنگا، تسی کنا زیادہ سامان لو گے، اوہدے مگر اونا ہی تہانوں، یعنی کہ چلدا؟ چلدا وا، کنڈا تسی لینا؟ وزن تولنا وا۔ او تھلے ہو توں، وزن تولنا توں، اسی ایتھے بھائی کوئی چیز تول کے دئی دی آ، توں خدا دا بندہ اتے چڑھن ڈیا ایہدے، توں بندہ تولنا، تیرا کی ایتھے آپریشن ہون لگا، تیرا وزن کرنا وا؟ میں نا کھیلدا واں کبڈی تے کل تولیا تے گھٹ گیا۔ پنڈ کنڈا نہیں لگا۔ اپنا سامان کی، اپنا جہیز دا سامان لینا، توں کی کرنا اے؟ مینوں دس وی کیہڑا گاہاں چڑھن ڈیا توں آپ۔ مکان، ہن میری گل سن لو غور نال۔ ہاں، مکان دا سامان لینا، بلڈنگ کنی؟ بلڈنگ تیار کرنی اے اسی۔ بابا۔ دوواں بھراواں نال ہو گیا نا مسئلہ۔ اچھا، دوواں بھراواں دا۔ اوہ نا، اچھا، تے اوہ نا اسی تن بھراواں، میرے نال ہویا وا دھکا۔ اچھا، دھکا ہو گیا تیرے نال۔ اوہ میں ہن نا لگے اپنا وکھرا، میں پلاٹ ہی لے لیا آخر کر کے نا۔ وکھرے ہو گئے؟ پیسے ہے سی میرے کول کچھ پئے۔ ہاں۔ کوئی پھڑ پھڑ کے تے پلاٹ لے لیا۔ اوہ حصہ حصہ نہیں آیا تینوں؟ آہو، ایہہ سب بس کی گل، دھکا ہو گیا، سمجھا، ہن کی دساں تہانوں۔ دھکا ہو گیا وا۔ آہو تے او عجیب بندہ یار توں، توں ایہہ کہ عورتاں تیرے واسطے گل نہیں۔ میں سامان لینا وا جی۔ سامان لے کے دس کی کی لینا وا؟ اپنا نا مکان تیار کرنا وا۔ ہاں جی۔ تے اپنے کول سارا سامان مل جاندا؟ سارا سامان آ، بجری، سریا، پیپ، جیہڑا وی۔ آہ، میں پڑھیا وا، بلڈنگ مٹیریل آ۔ ہاں جی، اٹھو تاں تہانوں دکھا دینے آں، کوئی رولا ہی نہیں، اٹھو تاں۔ آہو، اپنا نا۔ اٹھو، تہانوں کداں دا سامان لینا، تسی نوٹ کرائی جاؤ نا نالو نال۔ سیمنٹ کیہڑا وا تہاڈے کول؟ سیمنٹ اچھی کوالٹی دا بھائی، بہت اچھی۔ آہ بہت اچھی آ، تسی کھا کے چیک کر لو یار، جے تہانوں دو نمبر۔ کھا کے کداں کر لئیے جی؟ او بھائی اچھی چنگی ماڑی چ ہے تاں آہ بہت اچھا وا بھائی، ایہہ تسی تھوڑا نہیں، آہ ویکھو، پاسے زوم کر۔ آہ دیکھو نا، ہاں۔ آہ تے ایں کر رہے نا اسی۔ ہاں۔ آہ لائناں آ رہیاں نیں، پلستر نہیں ہونا۔ او سارا زمانہ پلستر کر رہیا، آہ سیمنٹ the plaza کیہڑا اتلا چھتیا وا، ایہہ ایہدے نال ہی چھتیا۔ اوہ بوری مینوں چیک کراؤ۔ چیک، اچھا، کھول کے چیک کروائیے تینوں۔ پوڑی لا کے نا ایدھر، ہاں۔ ایہنوں اتے چڑھاؤ۔ تے میں بوری چیک کرنی آ۔ اوہ پہلی واری توں عجیب سامان لیانا۔ چیک کرنا مینوں دس۔ وینئر پیا وا، ٹھیک آ۔ شاپر کیہڑا اپنے کول؟ اوہ ایداں تھلے آ، اتے بیل لاہن جان ڈیا وا۔ شاپر ویکھن آیا واں یار۔ اوہ ایتھوں نہیں ویکھدا شاپر بھائی، تھلے آ۔ ایتھوں نہیں ویکھ جاندا۔ تھلے آ، ایدھر آ۔ آ ویکھ، شاپر ویکھنا ہووے عجیب بندہ، دکاندار توں ایں میں واں؟ آ ویکھ شاپر، بہت اچھا شاپر اے۔ اوہ توں دور کھلو کے دیکھ لے بھائی۔ آ سلنڈر آ، ایہہ ماڑا وی لیک ہو گیا نا، تیرے کنے نا 8-10 واری چھت چ ہوئے نا۔ اچھا، سلنڈر پیا ہویا؟ سلنڈر آ ایہہ۔ توں تے مینوں انھا لگن ڈیا وا۔ اوہ نہیں ویکھدا مینوں یار۔ ویکھدا آہ دوروں۔ شاپر نہیں گا؟ شاپر ای اے۔ دوروں ویکھدا۔ شاپر آ نا؟ آہو، تے اتے ہاں، تے شاپر ای اے۔ لینا توں کی اے؟ ایہہ بلڈنگ چ شاپر کتھے لگدا، مینوں توں دس۔ بلڈنگ پائی ہووے، شاپر کتھے لگنا اوہدے؟ تن منزلی پاؤنی آ۔ اچھا، تن منزلی۔ لینٹر دے اتے نا اسیں سارے پرانا رواج ای رکھنا، لیپ پھیرنا وا۔ لینٹر تے؟ ہاں جی۔ آہ نا سیمنٹ کچھ نہیں، پاڑ جاندے آ، اکثر کر کر ویکھدے آ۔ اچھا، نہیں یار، آہ تسیں آہ ویکھو، آہ کیہڑا اچھا وا۔ آہ بوری اے نا جیہڑی آہ وے۔ ہاں۔ ایہہ بوری تہانوں کڈھ کے چیک کراؤ۔ آہ کڈھ کے ایتھوں چیک کراواں؟ ہاں جی، باہر کڈھو۔ عجیب بندہ، ایداں نہیں بھائی، میں سارا اکو مٹیریل آ، کھول کے وی رکھیا، تہانوں ایسے توں دکھا رہے آں بھئی اوہ بھائی کھلا تسیں دیکھ لو، جے تہانوں پیک نہیں دیکھدا، اکھاں نہیں کم کردیاں نا، تے تسیں کھلا دیکھ لو۔ ہور کی لینا؟ ایدھر آیو، تہانوں اگے دکھا داں۔ دساں؟ سریا۔ اتے چڑھ سکدا؟ اتے کاہتوں چڑھنا وا؟ اتے لنگر ونڈاؤن ڈئے، اتے توں چڑھ جا سکدا، جاں بس آئے چلی کتے۔ آہ سیمنٹ مینوں چنگا لگدا۔ اوئے ایدھر آ، تھلے آ یار، تھلے آ۔ عجیب بندہ یار توں، اتے کاہتوں چڑھن ڈیا وا؟ دراصل نا سامان نا سلنڈر گھٹ آ، اسیں چک کے ایتھے رکھ کے اوہنوں تسلی کروا دئی دی آ۔ آہ پوڑی وی ویچنی؟ او نہیں ویچنی یار، تیرے کول کوئی چڑھ نہیں ہونا تیرے۔ میں وزن چکنا یار۔ لے، او توں بھوئیں اتر، میں تینوں سامان دینا ای نہیں گا۔ اپنا نا۔ ایہہ مینوں، اچھا، یعنی کہ ہر پاسے پیپ لگا ہووے، اوہ تسیں ماحول کرنا اے۔ ہاں جی۔ ہاں، ایدھر کدھر گھمی جان ڈیا واں؟ دھکا لایو۔ او دھکا تینوں دکانوں ای لاؤنا پینا وا۔ اودھروں گھر دے نے دھکا لایا، توں ایتھے آ وجا وا، تے ایتھوں دھکا مارنا توں جا کے۔ کی ویکھن ڈیا؟ ایہہ تینوں ویچن لگا میں؟ ایدھر آ با۔ ٹینکیاں وا۔ ٹینکیاں وا۔ آہ کی سسٹم؟ او توں لین کی آیا؟ مینوں وقت پا تا، عجیب بندہ، ایداں the customer آؤن ڈیا پیا تے فیر اسیں دکانداری کر ہٹے آں۔ باہر نکل توں۔ میں آہ اودوں دی وڈی ڈائری پھڑی نال، میں کہیا سامان لکھاؤنا، توں اودوں دی کوئی شے لکھائی اے؟ کنے بندے آ تے میں نا تہانوں سامان فیر لکھا کے آپاں نا کم کریے۔ پیسے دساں؟ دس دیو کنے بندے۔ یعنی کہ ہن تن منزلی آ؟ تن منزلی بناؤنا وا۔ بیٹھو فیر، تن منزلی آ، ہیں؟ اوہ کیہڑا اوہدے وچ لگدی نا چپس، اوہ کیہڑی، اوہ چپس وی ساڈے کول مل جائے گی تہانوں، بے فکر ہو جانا تسیں، باہروں کتوں نہیں لینی ہیگی۔ ویسن ووسن لاؤندے اوہنوں؟ ویسن آ، ویسن آ، اوہ کیہڑے چلھے، اوہ کیہڑا ہوندا وا، ویسن ووسن ہر شے تہانوں ساڈے کول ملے گی۔ ساڈے کول اچھی کمپنی ہوندی اے۔ چپس تے منگایو 50۔ اوئے اوہ چپس نہیں کھان والے نہیں۔ ہاں جی۔ اوہ کیہڑی چپس ہوندی آ لگی بھائی، عجیب بندہ یار۔ کیچپ جیہڑا نا سائیڈ تے پوا لو، دراصل اوہ کئی اتے ای پا دیندے، اوہ چس نہیں رہندی، اوہنوں وکھری اک پلیٹ تے پا دیندے۔ اوئے اوہ چپس ہور ہوندی آ بھائی، کیہڑی آ تھلے۔ ویسن وی کہن لگے، ویسن والی چپس وی آ، ویسن وی آ چپس۔ اوہ ویسن ہوندا وا، اوہ کیہڑے گھر، توں ہن پینڈو آ، تینوں کی پتہ امیر گھراں دے وچ کی لگا ہوندا، چپس لگی ہوندی اوتھے، اوتھے ویسن لگا ہوندا ہتھ دھون نوں۔ تسیں کدی واش روم چ نہیں گئے؟ پکوڑے وی اپنے شہر گئے؟ اوئے پکوڑے پکوڑے نہیں یار، میں اوہدے منہ تے کروا دینا، تینوں دکھا ای دینا کیہڑی۔ میں کہندا سامان لکھ لو فیر اک۔ لکھا دینا سامان، توں اپنی جگہ تے سارے کو میچ کر۔ اچھا، تے جگہ کنی آ؟ ہاں جی، ادھا مرلہ۔ اوہ ادھا مرلہ؟ پلاٹ لئے آ، کٹے پلاٹ وی میرے چ کٹے آ۔ دو تے میری صلاح ویچ دئیے یار کی۔ ادھے مرلے دے وچوں یا ادھا مربع کہہ رہے آ میں؟ ادھا مرلہ بھا جی، مرلہ۔ مرلہ۔